من المسجد الحرام، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک سیر ہے. یہ نہیں میں اتنے مک گئی، یہ پہلا حصہ اتنے مکیا ہے. مسجد حرام تو مسجد یہ پہلا اس موڑ اس تو اگے پھر شروع ہوئی ہے. والنجم اذا ہوا تو مڑ شروع ہو گئی. والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا، یہ موڑ آگا مڑ شروع ہوئی. پہلی یہ تو شروع ہوئی ہے. توجہ جناب دی عزیزان دی وقار. اللہ فرمایا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله. مسجد حرام تو مسجد ہن مسجد حرام جدو اسی آنے آ تے کچھ بندیاں نے شک پوندا ہے بھئی مسجد نو حرام کیوں آندے؟ ہن اس مسجد دی عزت کی ہے؟ ایدی کی عزت ہے مسجد دی؟ اللہ قرآن وچ دسیا اس مسجد دی عزت کی. عزیزاں نے دی وقار اس مسجد دی عزت ہے. ویسے ہر مسجد عزت آ رہی، لیکن کوئی مسجد میں بنائے نا، کوئی مسجد تسی بنائے دیو، مستری لگ دین، انجینئر لگ دین، مزدور لگ دین، مٹیریل لے کے مسجد بنا چھڑنے. اے مسجد جڑی ہے اے دی عزت ہے کہ بنائن والے بھی نبی نے، بنوائن والے بھی نبی نے، بنائن والے بھی نبی نے تے بنوائن والے بھی نبی نے تے نال جبریل بھی لگا رہا ہے تے پتھر جنتا ہی چواندے رہے. اس تو یہ حرمت والی ہے تے عزت والی ہے. دیاں عزتاں دوریاں نالوں ود نے. دنیا اتنے کہڑی مسجد ہے سی مسجد بنانی ہوئے گو کرنی پوندی ہے. جلے قداں اونچیاں ہو جان گو کرنے نا. اے مسجد جسلے بنن لگی ہے تے قداں ہو گئیاں اونچیاں تے جبریل لیا کے تے پتھر چ رکھیا تو اس آکھیا سونے آئیں دے اوتے کھلو جا، جنی قد اونچی ہوندی گئی ہے پتھر آپ پہ اوتا ہوندا جاسی. گو کرن دی لوڑ تے اللہ فرمایا با پتھر رکھ سنیا تے جویں جویں تو تا ہوندا کیوں اوویں اوویں پتھر تو پتھر اجے اوتھے پیا ہے. کعبہ دے سین وچ پتھر اجے پیا ہے تے اس پتھر اُتے حضرت ابراہیم دے قدماں دے اوویں نشان بنے ہوئے جن دے اوتے کھلو کے کعبہ بنایا. میرے اللہ نے قرآن فرمایا اذ یرفع ابراہیم القواعد من البیت واسماعیل. اس مسجد عزت وے انہوں اللہ دے نبی ابراہیم تے اسماعیل نے بنایا ہے، رب دے حبیب نے آباد فرمایا ہے.